مشاعرہ ہن بہت اگے ٹردا جا رہیا ہے۔ میں بھائی جان نوں میں گزارش کر رہیا، ماحول نوں مد نظر رکھدے ہوئے، لوکاں دی سماعت اور توجہ نوں مد نظر رکھدے ہوئے تشریف لے آندے نیں جی۔ اپنے اس دی مختصر حاضری واسطے بھائی محمد یار ثاقب صاحب جی، بھائی محمد یار ثاقب صاحب۔ میسر جی، سلیم افضل ڈوگر صاحب۔ ہاں جی، اسی طرح زوردار تاڑی ہونی چاہیے بھائی محمد یار ثاقب صاحب واسطے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ظاہرہ صاحب تو پڑھنا میرے خیال چ میرے وس دی گل کوئی نہیں۔ جس مقصد واسطے اسی حاضر ہوئے ہاں، اوہ بیان کرساں۔ اج دی اس تقریب دے بانی، معزز مہمانان گرامی، حاضرین و ناظرین، ناچیز محمد یار ثاقب دی طرفوں السلام علیکم۔ جناب محمد عباس میثم صاحب، انصر سجرا صاحب، زخمی صاحب، استاداں دی اجازت لیندے ہاں۔ میرا اک ساتھ ہے، کوشش کر رہی ہاں کہ میرا اوہ ساتھ سننا ہے۔ چمن دے وچ بہاراں ہن، توں آ ویندوں تاں بہتر ہا۔ توجہ کرنی ہے جی، انصر سجرا صاحب۔ چمن دے وچ بہاراں ہن، توں آ ویندوں تاں بہتر ہا۔ اڈیکاں انتظاراں ہن، توں آ ویندوں تاں بہتر ہا۔ محبت دا نواں ہک گھر دوویں رل کے بنائیے ہا۔ اج حاجی صاحب بھی فریش نیں تے میں کوشش کرساں اپنی پوری حاضری دیواں۔ محبت دا نواں ہک گھر دوویں رل کے بنائیے ہا۔ پئیاں ہسیاں دیواراں ہن، توں آ ویندوں تاں بہتر ہا۔ اے میریاں منتظر اکھیاں تیرا ہی راہ تکیندیاں ہن، نفرت دیاں توں اے مہاراں ہن، توں آ ویندوں تاں بہتر ہا۔ خزاواں دا میں اوکھا سوکھا، اوکھا وقت کٹ آیاں، او ڈھے آئیاں دیواراں ہن، توں آ ویندوں تاں بہتر ہا۔ پھلاں اتے جوبن ہے، عجب جیہے کہکشاں دے رنگ۔ مہربانی جناب۔ پھلاں اتے جوبن ہے، عجب جیہے کہکشاں دے رنگ، ہر پاسے میکاراں ہن، توں آ ویندوں تاں بہتر ہا۔ توجہ سائیں کہ رقیباں دے میں گھر ہاسے دے نت کڑکار سندا ہاں۔ رقیباں دے میں گھر ہاسے دے نت کڑکار سندا ہاں۔ تیری طرفوں ہی ہاراں ہن، توں آ ویندوں تاں بہتر ہا۔ میں ثاقب دی توں گل سن کے نہ لاویں دیر، ٹھو آویں۔ سدائیں دتیاں ہزاراں ہن، توں آ ویندوں تاں بہتر ہا۔ تے تیرے آون دے بعد ٹلسی، تیرے آون دے بعد ٹلسی عذاب سر توں اڈیکاں آلا۔ جائے صاحب، اکھ دے موسیٰ نوں دے زیارت، مکا چا رولا تریکاں آلا۔ میتھوں ثاقب خدا دا ناں اے، مناویں عید الضحیٰ نہ وکھری، شریک تیرے وی ہن جہاں تے، میں وی ہیسوں شریکاں آلا۔ جناب دی بڑی مہربانی کہ دوہڑا پیش کر رہیا کہ میتھوں کھوہ کے میریاں دشمناں نوں میرا چن خوشحالیاں دتیاں۔ سجاد زخمی صاحب، میں نواں بندہ، میری ریسپیکٹ کریا تھوڑی۔ اچھا، تہاڈے گھر لے آواں؟ میں گھر نہیں لے آواں، گھر کوئی ہور لے کے۔ میتھوں کھوہ کے میریاں دشمناں نوں میرا چن خوشحالیاں دتیاں۔ اکھیاں دے ملک چوں شاہ جو ہویوں، مینوں دیس نکالیاں دتیاں۔ شینہہ بن کے اپنے ثاقب نوں صبح شام وکھالیاں دتیاں۔ تیری ڈھال تے امری چڑھ گیا، بے شک پرتالیاں دتیاں۔ تے جناب، میں حکم دی تعمیل کرنا کہ ہک دوہڑا آکھے۔ جتنے تائیں سنگتاں رلیاں وتیاں، زندگی دا چون سواد آ۔ ڈاکٹر صاحب دے دوستاں واسطے دوہڑا ہے۔ جتنے تائیں سنگتاں رلیاں وتیاں، زندگی دا چون سواد آ۔ خوشیاں دے ملک دے حاکم ہاسے، فکراں توں ذہن آزاد آ۔ سجناں دی ثاقب قربت وچ ڈاڈھا دل دا شہر آباد آ۔ سنگی پھٹن تاں عادت پے گئی اے، نہیں تاں کدے کوئی روون یاد آ۔ مہربانی جناب دی۔ تے تینوں ساجد سلطان صاحب، مرد عباس عیسن صاحب، تینوں دس گیا ہے میریاں بختاں دا ایہہ اگلا بھرم تے چھٹ نہیں۔ اسے کان تاں ثاقب نال میرے تیری مکدی پئی کھٹ مٹ نہیں۔ پیا ہک مخصوص صلاح دینوں، لگے جے سرکار نوں وٹ نہیں۔ پر میں مجبور نوں ویندیاں کر، میرے مگر قبیلہ سٹ نہیں۔ تے مہربانی جناب۔ ڈٹھا، ریاض مہک صاحب، کامران امجد بھوانہ صاحب، رفاقت بھٹی صاحب۔ ڈٹھا جدوں ٹھکور کے رشتیاں وچ سچ مچ ثاقب ججرات آئی۔ مہربانی۔ ڈٹھا جدوں ٹھکور کے رشتیاں وچ سچ مچ ثاقب ججرات آئی۔ ہر بشر مکار تے جھوٹا ہا، گل گل دے وچ کڑواٹ آئی۔ ساڈی قدم قدم تے دل آزاری، جذبات دے وچ جھنجھلاٹ آئی۔ اکا مک مک گئی ہے لگدیاں چوں، جیہڑی چھک سک دی تڑپاٹ آئی۔ تے رستم جایا صاحب، تینوں اپنیاں نالوں ودھ سمجھنا، تینوں اپنیاں نالوں ودھ سمجھنا، بھاویں یار پرائی توں ایں۔ بابر قمر، توں کج غربت دی کڑکڑی دھپ دا، برے وقت دا ساہی توں ایں۔ ثاقب دیاں سکدیاں اکھیاں نوں ہکا نظری آئی توں ایں۔ توں سجن دتا قسماناں تے، میرا کل سرمایہ ای توں ایں۔ تے آخری دوہڑا کہ دل ثاقب جدن وٹا لیا ہی، وت بے تکیائیاں کر نہیں۔ رکھ شیشہ صاف توں نیتاں دا، ناجائز لڑائیاں کر نہیں۔ سائیں بنیا بھیڑ وچ کملیاں دا، دھڑاں یار پرائیاں کر نہیں۔ او لجپالیا الر کے لائیاں دی، ہن لاپروائیاں کر نہیں۔ مہربانی جی۔